سنو توجہ نال جملے کریم آقا علیہ السلام کے دیوانیوں اس کریم آقا علیہ السلام دی شان دا اندازہ کون لگا سکتا ہے؟ وہ جدے شان دی بلندی دیاں گوائیاں خود رب ذوالجلال دین والا رفعنا لک ذکرک فرمایا میں اپنے محبوب دے ذکر نو بلند کر دیتا ہے سونیا تیرے لئے تیرے ذکر نو بلند کر دیتا ہے حضرات اور ایک اج دے دور دے اندر کیسے نام نہاد مسلمان نے کیسے کریم آقا علیہ السلام دی غلامی دا دعویٰ کرنے والے عاشق نے غلامی دا دعویٰ بھی کرنا ہے کریم آقا علیہ السلام دے ذکر میدان دے اعتراض بھی کرنا ہے وہ چدیو جتھے تسلیم کر لیا جائے اتھے تنقیدہ نہیں کی جانی جدو تسلیم کر لیا جائے پھر تنقید نہیں کی جاندی اور انہوں نے بھی قصور نہیں علامہ صاحب یہ نسل شروع تو چل دی آ رہی ہے ویکھو نا ایک دن مکہ دے چوک میں ابو جہل کھلوتا ہے تے ایک نوجوان وہ دیتے ابو جہل دی جدو نظر پئی انہوں نے بلایا بلا کے کہنے لگا کہ تم آیا ہے کتوں آیا ہے تے کتھے چلے ہیں وہ بول کے کہنے لگا جی مزدوری کرنے واسطے گھروں نکلے ہاں تے مزدوری دی تلاش میں چاہ مزدوری مل جائے تے میں کام کاج کر کے اپنی اجرت لے کے اپنے گھر کی زندگی بسر کرنا ہوگی ابو جہل بول کے کہنے لگا کہ تیرو ایک مزدوری میں دینا ہوا تینوں جڑی ڈیوٹی میں لگا ہوا تو وہ کام کریا کر تینوں روزانہ مزدوری میں دینا ہوا نوجوان کہنے لگا جی دسو میں تے کام کی تلاش میں نکلے ہیں دسو تہاڈا کیڑا کام کرنا وہ کہنے لگا کہ اس چوک وچ کھڑا ہو جانا روزانہ میری ڈیوٹی تے کوئی بھی آوے نہ تو انہوں منع کرنا ہے کہ اس پاس سے بھی چلا جائے کوئی گل نہیں اس پاس سے بھی چلا جائے کوئی گل نہیں لیکن ایس راستے انہوں نہیں جانے وہ رستہ مدینے دے تاجدار والے جاتا ہے منع کرنے والے روکن والے دی بات انہوں سنانا لگا انہیں کہتے بڑا آسان کام ہے ٹھیک ہے میں روزانہ کلو کے ڈیوٹی دوا کروں گا کسے اس پاس سے نہیں جان دے گا انہیں کہا سارا دن تیرا ایک کام ہے رات کو تیری مزدوری میں تیرے دے دوا کروں گا صبح کو کے پھر آگے ہوئی کم کرنا جڑی ذمہ داری تیری میں لگا دی نوجوان نے کہا جی بالکل ٹھیک ہے انہیں روزانہ آنا کھلو کے چوک وچ لوگوں منع کرنا کہ ادھر بھی چلے جاؤ ادھر بھی چلے جاؤ لیکن اس پاسے تو نہیں جانا وہ لوگوں نے روزانہ منع کر کے اجرت لین والا ایک دن دل وچ خیال آیا کہ جتوں ابو جہل نے منع کیتا ہے میں اوتھے جا کے ویکھاں تے سی اوتھے گل کیڑی سبحان اللہ وہ نہیں سی جاندا بلال گیا ہے تے عاشقاں دا سردار بن گیا ہے سبحان اللہ وہ نہیں سی جاندا کہ پھر انسان دی فطرت ہے جتوں روکیا جائے نا تو جان نو دا بڑا دل کردا ہے کہ میں جا کے ویکھنا ضرور ہے آؤ یار سنو جڑے ویلے نوجوان نے ارادہ کر لیا میں ویکھاں تے صحیح جتوں ابو جہل نے منع کیتا ہے تے میں لوگاں نوں منع پیا کرنا ویکھاں تے صحیح تل کون نوجوان چلدا چلدا جب اس راستے تے گیا اچانک سامنے نظر جگ دے طبیب رب دے حبیب تے پہ گئی انہیں آمینہ دے لال نو ویکھیا آمینہ دے لال دیا ادامہ نو ویکھ کے
शर्त वे खजूरां दियां 6 गठलियां ने ए खजूरां दियां 6 गिटकें मैं शर्त रखना वा तुहाडा कलमा उस वेले पढ़ांगा रातों रात खजूरां लग जान खजूरां दे बूटे भी बड़े हो जान बड़े होण तो बाद फल लग भी जावे लग के पक भी जावे मैं फिर इन्हां खजूरां नूं खावां ते तुहाडा कलमा पढ़ लवांगा। हुजूर मुस्कुरा पे मुस्कुरा के फरमाया बस तेरी ये कोई शर्त है। आओ सुनो कौनैन दे वाली ने फरमाया बस तेरी ये कोई शर्त है। जदों करीम आका अलैहिस्सलातु वस्सलाम दी मुस्कुराहट नूं वेखिया हुजूर दे मुबारक दंदां दा नूर निकलिया ओने दीवारां नूं रोशन कर दिता ते हुजूर दी मुस्कुराहट नूं वेख के कहंदा सोना बोले ते बनना सितारे बोलो या बोलो सुभान अल्लाह। आखिरी घड़ियां ने बस आखिरी वाकया मोहब्बत नाल बोलो सुभान अल्लाह। हुजूर दे बोलन दा अंदाज वेखिया सोना बोले ते बनना सितारे मेरे आका दी गुफ्तार वेखो सिर्फ कलाम ही नहीं शायरी नहीं अल्लाह दा कुरान भी बयान करदा है वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वह्युन यूहा। रब आखिया मेरे महबूबा रब आखिया मेरे महबूबा दस के गुजिया तेनू बना बनाए फरमाया जिद्दां मेरे शार दा जी चावे असायो से तरह ही सजा बनाए महबूब अखिया एगो जिया बना मौला मेरी जान जहान दी जान होवे मेरी जान जहान दी जान होवे। अगले जुमले सुन के तड़प जाया जे हुजूर ने अर्ज की थी मेरी जान जहाना दी जान होवे पावे मैं बोला पावे तू बोले साडे दोवां दी एक ज़बान। नारे तकबीर नारे रिसालत सर से लेकर पांव तक तनवीर ही तनवीर है। गुफ्तगू सरकार की कुरान की तफसीर है। सोचती तो होगी मुस्तफा को देखकर वो मुसव्विर कैसा होगा जिसकी ये तस्वीर है। यारी यार नाल तोड़ निभानी है ते बूटा प्यार वाला लाके बढ़ना नहीं हक सच दी करनी है गल सच्ची झूठा हरफ ज़बान चो कटना नहीं जो भी मंगना है आका तो मंगना है किसे गैर के पल्ला अटना नहीं दुनिया छड़नी पई ते छड़ दांगे सदफ दामन हजूर दा छड़ना नहीं। नारा रिसालत नारा रिसालत नारा तहकीक नारा हैदरी नारा गौसिया ताजदार खत्म नबूवत। मुस्कुराहट नूं वेख के कहंदा सोना बोले ते बनना सितारे मेरे आका दी गुफ्तार वेखो और दुश्मनां ने
खजूरां उगण लई देर नहीं कर सकदियां। सरकार ने उहदे कोलों खजूरां दियां गठलियां पकड़ियां, पकड़ के लजपाल नबी ने अपना लाभ मुबारक लाया, जमीन दे दफन कर दिता। फरमाया जा जिथे मैं लाभ ला के खजूर दियां गिटकां रख दिती हैं, सवेरे फजर दी नमाज तो बाद आके वेखी। उन्हें आखिया मैं आवांगा, मेरा चैलेंज पूरा होया होवेगा। हुजूर ने फरमाया चलिया खजूरां लगियां भी होणगियां, फल पकिया भी होवेगा। आओ ओ शख्स नौजवान हजूर नूं खजूरां दियां गिटकां दे के चैलेंज करके वापस आया। बिस्तर ते लेटिया, करवट बदलदा, नींद नहीं आंदी। कदी उतर करवट बदलदा, कदी उतर करवट बदलदा। बेचैनी जदों बढ़ गई, अपने बिस्तर तो उठिया, चलदा चलदा अबू जाल दे दरवाजे ते आ गया। दरवाजे नूं दस्तक दित्ती, अबू जाल बाहर आया। बाहर आके कहन लगा, बेवकूफा तू अगर कीमत ही लेनी सी सुबह ले लैंदा, रात नूं आके मैनूं भी जगाया ही। उन्हें आखिया मैं कीमत लैन नहीं आया, मैं ओ चीज दस्सण आया वां ओ जिन्ने मेरियां नींदरां उड़ा दित्तियां। मैं तेनूं भी दस्सण आया। तकदीर बोली, वक्त बोलिया, जल्दी नाल दस, इस बेईमान दियां नींदरां भी उड़ जाणगियां। अबू जाल कहंदा किधर आया? उन्हें आखिया मैं अज मुहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं वेखाया। अबू जाल कहंदा मैं तेनूं मना भी कीता सी। ओ कहंदा बेशक तू मना कीता है, मैं चैलेंज अज दा कर आया, जेड़ा चैलेंज पूरा नहीं होवेगा। अबू जाल नूं कहंदा मैं खजूरां दियां 6 गिटकां दे आया, मैं शर्त रखी है सुबह होण तक सूरज निकलण तो पहले पहले खजूरां उग जाण, फल लग भी जावे, पक भी जावे, मैं खा के फिर तुहाडा कलमा पढ़ांगा। अबू जाल कहंदा बेवकूफा की कर आया है? जे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कह दिता है फिर उग जाणियां नहीं। एक कौन कह रहा दुश्मन? वैरियां ने भी तारीफ कीती, मेरे आका दा किरदार वेखो। अबू जाल कहंदा चलिया तेनूं पता नहीं, जे उन्होंने कह दिता है फिर खजूरां उग भी जानी है, फल लग भी जाना है, पक भी जाना है। मैं आख्या तू की कीता है? चल जल्दी दे नाल, रात दा वेला है, मैनूं उस जगह ते लै जा जिथे खजूरां लाइयां ने। उन्हें आख्या मैनूं पता है। मैं आख्या चल मैं नाल चलना। अबू जाल नौजवान चले गए, उन्होंने उत्थों जाके खजूरां दियां गिटकां पट्टियां, पट के उन्होंने जला के राख कर दिता। आवाज आई तेनूं पता ही नहीं, तेनूं पता ही नहीं, ए सड़ियां खजूरां जेड़ा हरियां करके उगा दवे ओनू ही मुहम्मद कहंदे ने। ओ सड़ियां खजूरां उगा जान दाए, ओ सड़ियां खजूरां उगा जान दाए, ओ पत्थरां नूं कलमा पढ़ा जान दाए, ओ पत्थरां नूं कलमा पढ़ा जान दाए, ओ गुंगियां नूं गल्ला करा जान दाए। अबू जाल दे हत्थ विच पत्थरां कलमा पढ़िया। मुल्के जमामा विचों औरत अपने छोटे जे 2 साल दे बच्चे नूं लैके हजूर दी बारगाह विच आई। आके अर्ज करदी है सोहणिया 2 साल हो गए ने, बच्चा होया है, जुबान तो गूंगा, बोलदा नहीं, लजपाला किसे नाल कलाम नहीं करदा।
کیتا حضور نے فرمایا بچیا دس میں کون حضور نے فرمایا بچیا دس میں کون 2 سال دے بچے نے ماں دی گود وچ حرکت کر کے حضور دے چہرے تے نگاہ لا کے عرض کیتیاں سونیا میں گواہی دینا تسی اللہ دے سچے رسول ہو ماں نے آکھیا وے 2 سال ہو گئے نہیں پترا تینوں بڑے بڑے طبیباں کول کھڑے آئے تو کلام نے کیتا بولیا نہیں اج کیویں بول پیا ہے بچہ بول کے کہندا ہے ماں اج تک انج کسے نے بلایا نہیں بچہ حضور دے چہرے ول ویندا ہے کریم آقا دے چہرے تے ٹکٹکی لگائی ہوئی ہے بار بار ویکھ کے کی کہندا کیویں نکھڑے تو نظراں ہٹاواں او تیرے وچوں رب دے صدا جی کردا اے تینوں ویکھی جاواں او تیرے وچوں جناب ابو جال گیا کھجورا ساڑیاں سڑ کے کہندا جا ہن جلدی دے نال گھر چلا جا کسے نے ویکھیا نہیں صبح ویلے پھر جا کے ویکھی ہن نہ کھجوراں دیاں گٹکاریاں نے نہ کھجوراں اگڑ گیاں اور نہ تیری شرط پوری ہوے گی چلا گیا جناب بلال حبشی رضی اللہ تعالی عنہ نے فجر دی اذان پڑھی نماز فجر صحابہ نے حضور دی ابتدا وچ ادا کی حضور نے فرمایا جاؤ بھئی جلدی دے نال اس نوجوان کو لے کے آؤ کریم آقا علیہ السلام دے حکم دے مطابق اس نوجوان کو لین واسطے جب صحابہ گئی جنہاں دی ذمہ داری لگی سی انہوں کو بلایا بلا کے حضور دی بارگاہ وچ حضور نے فرمایا چل رہی راتی جتے کھجوراں میں سن گٹھلیاں دوائیاں سن تو چیلنج کیتا سی اس جگہ تے چلیے ویکھ تیرا چیلنج پورا ہو گیا بولیا نہیں وچوں بڑا خوش ہویا جو بیٹھ کے میں پڑھتا رہا کھجوراں کتنے پیا کریم آقا علیہ السلام دے نال نال چل پیا جدوں حضور اس جگہ تے انہوں نال لے کے پہنچے انہیں ویکھیا کھجوراں اگیاں بھی ہویاں نے پھل بھی لگا ہے پکا بھی ہے تکدا رہ گیا حضور نے فرمایا خالی تک نہ وہ کیسے میں کھانیاں بھی نے چڑھ کھجوراں دے اوپر ایک بوٹے تے چڑھ کے کھجور کھانی نوجوان پہلے بوٹے تے چڑھے کھجور کھادی کھجور کھاندا ہے گل پریشان ہوندا ہے پہلی کھجور ہے جہدے وچ کٹے کوئی نہیں پہلی کھجور ہے جہدے وچ کٹے کوئی نہیں دوسرے بوٹے تے اوتے چڑھیا بولا یار کٹو تو کھجور کھادی تیسرے تے چوتھے تے پنجویں تے چھویں تو کھان تو بعد جدوں تھلے اترے آقا اتر کے کریم آقا علیہ السلام کی بارگاہ وچ عرض کردا حضور چیلنج تے پورا ہو گیا پر ایک بات کی سمجھ نہیں آئی کریم آقا نے فرمایا کہ انہاں کہ ساری زندگی کھجوراں کھادی اپا جڑیاں اج کھادیاں اتنیاں کھجوراں اس تو پہلے کدے بھی نہیں کھادیاں کریم آقا علیہ السلام نے فرمایا اج دیاں کھجوراں وچ فرق کیڑا تینوں عجیب نظر آیا ہے انہاں کہ حضور اج تو پہلے جنیاں بھی کھجوراں کھادیاں نے انہاں وچ گٹھلیاں گٹکاں ہوندیاں نے اج 6 بوٹیاں تو اولار کے کھادیاں ہیں 6 بوٹیاں دیاں کھجوراں وچ گٹکاں کوئی نہیں لاجواب نبی مسکرائے فرمایا جے تو راتی کڈ کے جلاندا نہ گٹکاں وچ ہوندیاں تو تے ابو جال نے کڈ کے جلا دتی ہیں اللہ نے میں محمد دی برکت دے نال بغیر گٹکاں تو کھجوراں اگا دتیاں نے نعرہ تکبیر نعرہ رسالت میرا نبی انگلی اٹھائے تو چاند کے 2 ٹکڑے ہو جائیں اے میرا نبی انگلی کا اشارہ کرے تو سورج عصر کے وقت واپس پڑھ جائے وہ سڑیاں کھجورا اگا جان دائے وہ پتھرا نو کلمے پڑھا جان دائے اے قطرے کو سمندر ذرے کو ستارہ کرتے ہیں تو نین میں خم آ جاتا ہے جب ظلم سوارا کرتے ہیں نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت آن دیے نہ پار دیے گل ساری
نگر نگر کریا کریا مل کے اپنی زبانوں حضور دا ذکر کر کے پاک کرنے نال اعلان کرنے فضل رب لولا اور کیا چاہیے فضل مل گئے مصطفیٰ اور کیا فضل رب لولا کرامنی وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا پڑھ کے ویکھ لو حضور دی آمد تو قبل ماپیاں نو منڈیاں دی اندر ویچ دیتا جاندا ہے تیاں نو زندہ درگور کر دیتا جاندا ہے کوئی تیاں دی عزت نہیں جانور بھی اپنی اولاد نال بڑا پیار کردے نے ہر انسان اپنی بیٹیاں نو زندہ درگور کر رہے ہیں بڈھے باپ نو مار دے ماں نو منڈیاں دی اندر جا کے بولیاں لگا کے ویچ دیتا ہے کھڑی شریف کے تاجدار دی قلم اٹھی آپ نے فرمایا تیاں لئی اوے پردیس وے بابل پترا لئی جا پیرا چپ رہنا اوے منہ کچھ نہ کہنا اے وہ دیاں دیاں تقدیراں میں کیا بیٹیوں پھر تم کو مقام ملیا اللہ نے جس آدمی کو 10 پتر بھی دیتے نے وہ بھی ایک چولیاں چک کے دعا کر دے یا اللہ میں نو بیٹی بھی عطا فرما دے پہلے زندہ درگور کر دے سن ان بیٹیاں دی آرزو کر دے نہیں اے بیٹیوں کون کمال اے مقام اے شان کی میں ملی بیٹیاں بھی بول کے کہنیاں نے فضل رب لولا اور کیا چاہیے مل گئے وما أرسلناك إلا رحمة للعالمين فلولا فضل الله عليكم ورحمته لكنتم من الخاسرين اللہ فرماندا ہے تواڈے تے میرا فضل تے میری رحمت نہ ہوندی تسی ضرور کاٹے والیاں وچ شامل ہوندے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا فرمایا مومنوں میرا احسان ہے میں تواڈے وچ اپنا رسول بھیجیا ہے اگر میرا رسول تواڈے ول نہ آندا نہ تانوں ماں باپ دی شان دا پتہ چلدا نہ بیٹیاں دے مقام دا پتہ چلدا حضرات اے جنی شہر پہلے اے جنے
رشتیاں دا تقدس ہے، یہ سارا آمینہ دے نال دے جوڑیاں دا صدقہ ہے۔ کریم آقا علیہ السلام دنیا تے کائنات علیہ رحمت بن کے تشریف لے کے آئے، جنہاں نے آپ کے جین دا حل بھی سکھا دیتا، مرن دا حل بھی سکھا دیتا۔ جب کریم آقا علیہ السلام دنیا کے رحمت بن کے نام دے، نام مینو تے قانون اپنے ماپیاں دی شان دا پتہ چلدا، نہ تیاں دے مقام دا پتہ چلدا۔ تیاں زندہ درگور کیتیاں جاندیاں سن۔ کریم آقا نے فرمایا لوگو تیاں مارن والی چیز نہیں، جنہوں اللہ دی ذات نے تین بیٹیاں عطا کیتیاں، انہیں اچھی پرورش کر کے اچھے گھرانے دے اندر ادا نکاح کیتا۔ فرمایا وہ جنت وچ میرے نال انج لگ کے داخل ہوئے گا جویں ہاتھ دیاں دو انگلیاں۔ حضور دے آن دے نال انقلاب اے آیا، جڑے تیاں زندہ درگور کرتے سن وہ عرض کرتے ہیں سونیا جنہوں اللہ نے تین نہیں دتیاں، دو دتیاں نے فرمایا دو بیٹیاں والے دا بھی مقام ہے بھی۔ عرض کی تھی لجپالا جنہوں اللہ نے دو نہیں دتیاں ایک دیتی ہے، فرمایا ایک بیٹی والے دا بھی انعام ہے بھی۔ میری اور تہاڈی روحانی اماں جان اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے عرض کی تھی لجپالا جنہوں اللہ نے ایک بھی عطا نہیں کی تھی، جدی دنیا تے کوئی بھی نہیں۔ امام الانبیاء مسکرائے، مسکرا کے فرمایا عائشہ غم نہ کر، جدا جگ تے کوئی نہیں ہوگا، میں محمد آپ بن جاؤں۔